اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ میرے نبی نے فرمایا سی لوگوں میری آل نہ پیار کرے آجے، میرے قریبیاں نہ پیار کرے آجے، میرے خاندان نہ پیار کرے آجے۔ ہن ذرا نقشہ سمجھانا چاہنا میں 70,000 کوفی نہیں چاہیدہ سی سب کچھ چھڑ دیں دے، پر بولو نبی دی آل دا ساتھ چھڑ دے۔ 70,000 کوفی نے امام دے پیچھے نماز پڑھ کے سنو، علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ اپنی کتاب چ لکھ دینے 70,000 کوفی نے پیچھے نماز پڑھی اور امام صاحب دے نال وفا دا اقرار کیتا کہ جتھے تاڑا پسینہ ڈلے گا اوتے ساڑا خون ڈلے گا، مگر کیا کسی نو پتا سی ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور ہوتے ہیں۔ انہوں نے امام کو دھوکے سے بلایا، 18,000 خط لکھے، سنیے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ جدو امام دا قافلہ کوفے دے اندر پہنچ چکے آوے، امام مسلم دے نال لوگاں نے پانی نہ دی دعوتاں کیتیاں نہیں، امام نو کھانا کھلایا، امام نے خط لکھ دیتا حسین نو آقا جلدی آ جاؤ، ادھر 9 ذوالحج دا دینے لوگ حرفات چ پہنچ چکے نہیں، مگر میرا حسین کربلا وال جا رہا وے۔ جدو سید نے جی قافلہ نال لے آئی، ادھر ابن زیاد آیا وے، آن کے کہندا کون ہے جڑا حسین دی بیعت کرے گا میں دے بچے یتیم کر دواں گا، او دا سر تن نہ جدا کر داں گا۔ ایک دو بعد دوسرا کوفی ساتھ چھڑدا پیاوے، دوجے تو بعد تیسرا ساتھ چھڑدا پیائی، تیجے تو بعد چوتھا ساتھ چھڑدا پیاوے، چوتھے تو بعد پنجواں ساتھ چھڑدا پیائی، پنجویں تو بعد چھواں ساتھ چھڑدا پیاوے۔ امام نے ویکھے آئی سنو ذرا میرے بچے ہو، جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو حضرت نواز رسول دا سفیر امام مسلم نے ویکھے آوے کوفی ساتھ چھڑ گئے نہیں۔ سنو میرے بچوں آج جا کے اپنے ابو نو جمعہ جے میں ویکھیا ہے اپنے بچیاں نو نال لے آوے، قاضی شرح دے پاس پہنچ دے پے نہیں، آندے نے قاضی جی مسلم آیا ہے، آؤ مسلم کیویں آنے ہوئے نہیں، قاضی جی جان دے جے لوکاں نے میرے نال بے وفائی کیتی ہے، آ میرے بچے مدینہ پاک بھیج دیا جے، میں بچیاں کے ہاتھ جوڑاں گا۔ پترو ماپے خود پریشان ہو جاندے نے، اولاد نو پریشان نہیں ویکھ دے، خود مصیبت چل لیندے نے، اولاد نو مصیبت نہیں ویکھ دے۔ ویرا ماں باپ دا کیسا مقام ہے، خود امام مسلم نے پریشانیاں دیکھیاں نہیں، اپنے بچیاں نو قاضی شرح دے پاس چھوڑ آئے نہیں، اپنے بچیاں نو قاضی شرح دے پاس چھوڑ آئے نہیں۔ اور میں تے تاڑے وال بھی جملہ کہاں گا، منڈی فیض آباد چ وی اج ماں باپ خود دکان کھول لیندے نہیں، مگر تینوں صلاح دیندے نہیں، خود نینداں جناب جی ختم کر دینے، تینوں لمبی نیند سلا لیندے نہیں، خود مصیبت دی چکی چ پیس جاندے نہیں۔ میں ایتھے جملہ کہاں گا، چکیاں پی کے حسین پالیا فاطمہ نے، ویرا چکیاں پی کے حسین پالیا علی دے بچیاں نو پالیا وے۔ ایتھے جملہ کہاں گا لکو سنو آلائی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اج کنے بچے بیٹھے جے جڑے ماں باپ نو کہندے نے تساں کے کیتا ہے، آ میں دساں کربلا دی مصیبت زدہ زندگی ہے، اور امام مسلم اپنے بچیاں نو نال لے کے قاضی دے پاس جا رہے نے، کہندے نے قاضی جی اسی اپنے بچیاں نو جناب جی لے کے آئے ہوں، پتہ نہیں کل میرے نال کیا بن جانا ہے، میں اپنے شہزادیاں نو لے کے آیا ہوں، مدینہ پاک بھیج دیا جے۔ سنو میرے بچوں تو اج کمرے دے قریب تو گزر جانا ہے، پر لبے کرے گا جدن باپ تر گیا کسے لاگے نہیں آنا، روندیاں ویک شریک وے بوئے ٹولیں دے بن ماما دے کامی ٹکڑے کھولیں دے، اپنیاں ماما والی تھاں کوئی لیندہ نہیں، اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیں دے، پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوں دے نے۔ قاری صاحب دے کار کوئی بی بی کام کر دی ہوئے، پائی شوکت دے کار کوئی بی بی کام کر دی ہوئے، میرے کار کوئی عورت کام کر دی ہوئے، پائی ظفر دے کار کوئی عورت کام کر دی ہوئے، وٹو صاحب دے کار چے لاما نیاز الرحمان صاحب دے کار چے کوئی عورت کام کر دی ہوئے، بیوہ عورت ہوئے، نواں انگور آوے، نویں قربانی آوے، نویں آڑو آمن تے تو آنا لو بی بی سانو کھلانی ہے، تو بھی بے کے کھا لاؤ۔ میں منظر دیکھے نہیں، عرض کردہ پانی لے کے نہ بیٹھ جو پلیز 20 منٹ میں 12 بجے دعا کرونی ہے، تو کر بر نہ کرو بس سنو
سنو بیٹھ ایتھے بیٹھ جو میرے کول 20 منٹ تسی بھی سنو بہ کے واقعہ کربلا اللہ عمر میں برکت فرمائے آپ بھی میرے پاس بیٹھ کے سنیں اور میں چاہنا میں گرمی چ میں 12 بجے دا ٹارگٹ لایا ویکھو ٹائم دا پتہ نہیں لگن دیا اور میں بات نو اگے چلائی جا رہا میں نقشہ سمجھاؤن لگا اے سارے میرے پرا نے پائی جان پانی پلا رہے سی اے دے گھر بھی کوئی عورت کام کر دی ہوئے لو بی بی ساڈے گھر گوشت پکائے تے کولی لے کے تمہیں اوتھے بہ کے کھا لاؤ اللہ دی قسم مینوں کربلا چ ایک جملہ نظر آیا وے امام مسلم نے اپنے بچیانو اپنے شہزادیانو امام مسلم نے اپنے شہزاد بیٹا سیدھے ہو کے بیٹھو اپنے شہزادیانو اپنی جان دی پرواہ نہیں کیتی تے قاضی دے پاس لے گئے نہیں کہ میرے بچے صحیح سلامت مدینے پہنچ جان خود شہید ہو گئے بچیانو کیا قافلے نال مدینہ پاک بھیج دیا جائے اے ہوئی مثال دے کے گل کر لگائیں ویرو امیر بندے دے گھر عورتاں کم کر دیاں نے کہیے لو بی بی تسی انگور کھا لو میں پیدا کرن والے دی قسم اٹھانے وہ چیزاں لے کے دبٹے تھلے رکھ لیں دیاں نے دبٹے نال بن لیں دیاں نے میں اپنے بچیاں نو کھلا دواں گی انشاءاللہ مرن نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ ہون انشاءاللہ بچھڑنا باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے یتیمات آئیں اے جنیاں کھا رو رہیاں نے میں ویکھدا پیا میں کیسا منظر بن گیا وے اپنے اپنے گراں دی دل دے اندر جھانک دے جاؤ ہن کربلا وال نظر لے جاؤ ایتھوں دیاں پریشانیاں نے میں جملہ کہاں گا روندے آں ویکھ شہری اج مسلم دے بچے یتیم نے کوئی سر تے پیار دین والا نہیں کوئی انگلی پکڑن والا نہیں کوئی گل نہ لان والا نہیں پردیس وچ بچے نہیں ذرا نظر دڑا سیداں تے کنا ظلم ہویا وے مظلوماں نے کربلا تے کنا ظلم ہویا ہے کدی نظر دڑا نہ اور جی عرض کردا پیا میں میرے نبی کریم نے فرمایا سی ابھی ابھی جبریل آیا ہے مینوں حسین دی شہادت دی خبر دے کے آیا وے مینوں کربلا دی مٹی دکھا کے گیا وے میرا حسین شہید ہوئے گا توجہ میرے وال میرا حسین شہید ہوئے گا میرا حسین شہید ہوئے گا اللہ عمر میں برکت فرمائے میرا حسین شہید ہوئے گا میرے حسین دی شہادت ہوئے گی میں تے ایک جملہ کہاں گا لفظ سننے والا ہے کنے مسلمان آئے جے اور میرے دوست امیر رائس میں اللہ لے آئے اور سارے آئے آج میں ایک دردناک جملہ کہاں اینو پلے بنیا جے سید شہادیاں دی شہادت دا ذکر سننے والو سید شہادیاں دی شہادت سننے والو ایتھے جملہ کہنے لگا پلے بنیا جے دونوں شہزادے قاضی دے پاس نے امام مسلم نو گرفتار کر لیا گیا وے اور میں جملہ کہنے لگا وے امام نو گرفتار کر لیا وے بی بی توہ دے گھر چو گرفتار کیتا وے جڑولے امام دا قافلہ بی بی پاک دے گھر چو گرفتار ہویا امام مسلم گرفتار ہو گئے نہیں ادھر 9 ذوالحج دا دے نہیں صبح عید دا دیارہ وے ابن زیاد نے امام مسلم نو شہید کر دیتا وے اور دوستا ظلم دی اخیر امام مسلم نو خود بلایا پھر خود شہید کرا دیتا ہو کسے امام دا ساتھ نہیں دیتا ہو کسے سید دے بچے دا ساتھ نہیں دیتا ہو کوفے دے لوگ بے وفا ہو گئے جدھر دیکھ دے نہیں بے وفائی دا عالمی ادھر دونوں شہزادے قاضی شرح دے پاس نہیں اور ذرا جملہ سنیا جے تیان عرض کردہ پیاویں آج دے قاضی بھی حکمرانہ نہ رل جاندے نہیں من پسند فیصلے کر دے نہیں اس دور دے قاضی نے بھی جرت نہیں وکھائی جویں آج پاکستان چ قاضی مرضی دیاں پارٹیاں دے فیصلے کر دے نہیں مرضیاں نال جڑ جاندے نہیں حالانکہ قاضی بھی راؤ ڈنڈی نہیں مار داؤ قاضی انصاف دا پابند ہوندا وے قاضی کسے دے چہرے مورے دا پابند نہیں قاضی دا انصاف بولدا وے قاضی دی زبان نہیں بول دی قاضی دا قلم بولدا وے منڈی فیض آباد دے باسیو اج ناصر مدنی آیا ہے ذرا نقطہ سمجھاواں قاضی شرح
نبی جج سی چاہی سی آندا دنیا چ سب کو جاندا تے جائے پر نبی دی آل دا پیار نہ جان دے ماں مگر کرسی عزیز ہوگی کنا جی سنیے ذرا دھیان سے بچیاں دے سر تے ہاتھ رکھ داوے اکھاں چوں آنسو بہن لگ پینے نے شہزادے پوچھ دینے قاضی جی کیوں رو رہے جے آندے نے بچے ہو تسی یتیم ہو گئے جے میرے نبی نے فرمایا سی یتیم دے سر تے ہاتھ رکھیے جنہیں وال تھلے آمن انہیں گناہ معاف ہوندے نے آندے نے قاضی جی کیا اسی یتیم ہو گئے ہوں ہاں بچے ہو تسی یتیم ہو گئے جے اکھاں چوہاں سونے آندے نے قاضی جی اسی اپنے ابو دا مکھڑا ویکھن جانا ہی اپنے ابو نو ملنا میں لوگ عید والے دن مل دینے ذرا لفظ سنیا جے دھیان نال قاضی جی کیا اسی اپنے ابو نو مل نہیں سکدے عرض کردہ پیا بھی 10-15 منٹ ذرا لفظ سنیا جی قاضی جی کیا اپنے ابو نو مل نہیں سکدے کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى جنہ دے بارے قرآن کہے کہ میری آل نہ پیار کرنا میں میرے قریبیاں نہ پیار کرنا میں وہ قرآن کہے آل محمد نہ پیار کرنا میری مودت نہ پیار کرنا میں قاضی جی ایک دفعہ ابو دے لاشے نال چمڑ کے اکھاں پر کے رو لین دے وہ ابو دے نال گلے لگ کے ایک دفعہ چم لین دے وہ ذرا نظر دڑاؤ کتنے مسلمان بیٹھے جے اللہ دی قسم اٹھانا جن والے امام مسلم دے بچے نہیں آدھنے قاضی جی اپنے ابو دے ہون چمنا چاہنے ہوں لوکاں دے بچیاں عید لبے گی پر اسی عید نہیں لبنی اسی اپنے ابو دے گلے لگنا چاہنے ہوں مسلمانوں انہاں لائے ہوا انہاں راجعون تے قاضی نو سٹینڈ لینا چاہی دا سی مگر قاضی شرح وقت دے حاکم تو ڈر گیا کہندا نا میں ابن زیاد نہ ٹکر نہیں لے سکدا میں تانوں ملا نہیں سکدا ابو دا لاشا دکھا نہیں سکدا عادل قاضی جی ایک عرض کریے ذرا سنیے مسلمانوں کنے میرے بیلی بیٹھے جے پتر اوے پترو جا کے باپ نو چومیا جے جنہ دے باپ ٹر جاون عید والے دن چاچا کہندا ہے اتھو نان لے آویں اتھو شاپر لے آویں اتھو بوتل لے آویں اتھو سگٹا لے آویں میں چاچیا گھر بھی ویکھیا جے یتیماں دی کی ویلیو ہوندی عید والے دن بھی پانڈی بننا پیندا ہے چاچے دے پتر عید کر دینے چاچے کر بھی بھتیجیاں نو عید والے دن کم کرنے پیندے نے لبی عمر منگی اس باپ دی جڑا عید والے دن خود بازار جاندا ہی تینوں سونے کپڑے پوا دیندا ہے تینوں یاراں نال سیر تے کلا دیندا ہے تیرے اٹھن تو پہلا سبزی لیا دیندا ہے تیرے اٹھن تو پہلا گوشت پکوا دیندا ہے تیرے اٹھن تو پہلا قربانی کروا دیندا ہے بس مسلمانوں کیا درد ہے تیرے سامنے منظر کشی کر جاوانا عادل قاضی جی اج بھی کنے بیٹھے ذرا سوچ کے جواب دے آجے آدھنے اصلی ابو دے نال پیار کرنا ہی اپنے بابے نو ملنا چاہنے ہیں ذرا سنو منڈی دے باسی ہو بڑا درد والا جملہ پیش کر لگا میں ذرا نظر بیکھو اکھاں چوہاں سونی ہن میں ویکھ رہا مسجد چے کوئی اکھ نہیں چمک رہا ہر بندہ میں ویکھیا درد چے ڈوب گیا وے تیرے میرے مامے دلاسا دین دینی تیرے میرے چاچے دلاسا دین دینی تیرے میرے پھپے دلاسا دین دینی حضور قبلہ کاری نیاز الرحمان صاحب جدو ماپے ٹھر جاون پھر مامے دلاسا دین دینی وٹو صاحب کر یار دلاسا دین دینی اج مسلم دے بچے آدھے قاضی جی کی دسانگے مدینی آدھے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کی سینے کی منڈی چ میری دوستی ہوئے ماسٹر دے نال تیری دوستی ہوئے تے منڈی پیدا باد دا ماسٹر ہوئے تے بچے نو آکے فیس لے آؤ کہندا نہیں لے آندی اگلے دن لے کے آویں نہیں لے آندی
اگلے دن لے کے آویں نہیں لے آندی ماسٹر تھپڑ چک لوے گا وہ تین میں کیا سی فیس قسمیں پری کلاس وچ پھر بچہ رو پیا بچہ نہیں رویا یتیمی رو پئی ماسٹر دا ہاتھ رک جاندا وے یتیم دے ہنجو ڈگ پیندے نے آدھے نے ماسٹر نے پوچھیا بچیا رویا کیوں وی آدھا ماسٹر جی میری امی لوکاں کر کم کر دیے میرا بابا دنیا تو نہیں اسی یتیم ہو گئے ہوں ساڑی ماں ساڑا پیٹ پرے یا ساڑی فیس دے وے منڈی کے پاسی ہو شوکت صاحب میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے ویرو ماڑے تو ماڑا بھی ماسٹر ہوئے یتیم دے سر تے ہاتھ رکھ دیندہ ہے آدھا نہ روویں تیرے بستے دا انتظام میں کراں گا تیری پھٹے بستے دا انتظام میں کراں گا تیری جتی دا انتظام میں کراں گا تیری فیس دا انتظام میں کراں گا بچیا نہ روویں قسمیں ماسٹر ہوئے غریب پر یتیم تے ترس کھا جاندہ وے مسلمانوں ابن زیاد دنیا دا کتازی حارس دنیا دا کتازی جنہیں نبی دی آل دے بچیاں تے بھی ترسنا کھاتا یتیماں تے ترسنا کھاتا بس کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی میں تاڑے اگے بھی ہاتھ جوڑاں گا اوہ پرا دے بچے یتیم ہون اپنے انال سکول بھیجیا کر اپنے جمعہ دے نال دے کپڑے پوایا کر مسدانو سلگاں کرا دیتیاں ہی پرا دے یتیم رول گئے نے پینا رول گئیاں پتیجیاں رول گئیاں نے حسامے نہ مار دیاں نے ایڈی ساؤندی تیرے چاچے مگر نہ ہوندے ایڈی ساؤندی تیرے مامے کیوں نہ ہوندے لوگوں تلوار دے پھٹ مل جاندے نہیں گولیاں دے پھٹ مل جاندے نہیں تیران دے پھٹ مل جاندے نہیں پر کاری صاحب زبان دیاں بولیاں بندیاں مرن تے مجبور کر دیں دیاں نہیں جدن ویرا ساس کہیں دیئے ایڈی ساؤندی تیرے پچھلے کیوں نہ ہوندے آدھے نے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹور جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے اللہ جاندہ کنے بیٹھے جے تیرے پترہ نے تیریاں تیاں نو پوچھنا نہیں تیریاں جمعیاں نے کدی رات 2 بجے اٹھ کے پہن دی گل نہیں سننی او شالا مرن نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے آج جا کے چمیاں جے آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میرے بچی اتنا پیار کر رہے بابا مدنی صاحب آیا سی واقعہ کربلا میں امام عالی مقام دے یتیمان دا ذکر کر دے پیسی مسلم دے یتیمان دا تذکرہ کر رہے سی ہاندے نے قاضی جی ابو دے مور چم لئیے نہ بچیوں کتے گرفتار نہ کر لوے دونوں شہزادے نہیں ویرو رات دا بھی کھائے دروازہ دار اراکین تو کافلہ چلے آوے نبی عرض کردہ پہ ہمیں رات دا بھی کھائے کافلے تو جلو گئے نہیں پیران چے ورم آگے نہیں ننے شہزادے نہیں کدی نہ چلے نہیں گئے درخت دی اور رات گزاری صبح سورج دیاں کرنا نکلیاں نہیں بی بی کون بی بی کون بی بی کون وے بچیوں بولو وے صورتاں دے شہزادے لگ دے جی وے شکل صورت بڑی پیاری ہے وے ذرا بولو وے تسی کون جے کوئی اسب نسب دسو وٹو صاحب فلا جی تسی کلا وٹوان دے نمبردار میں جملہ کماں گا تاڑا کوئی لگدہ پوندہ پوچھے تسی دسو گے میں پروز وٹوان دائیں میں شیخو پورے دے ضلع داویں آدھی وے دسو کوئی اگلا پچھلا دسو آدھی کی پوچھے آئے آدھے نے بی بی ساڑا حسب نسب بڑا اچائی کہتے لے دسو کون جے آدھے بی بی یتیموں بے قز مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کی سینے کے بی بی نے گال نہ لایا کہندی میں آلے بیت دی من والی ہیں آؤ میں گھر لے جان لایا دلایا امی والا پیور دیتا ادھی رات دا ویلائے ہائے ابو جی ابو جی ابو جی
بچے بلبلائے ویکھیا بچے رو رہے نہیں ہارس اٹھیا میرے گھر چ شور کا دائے دیا جلایا ویکھیا مسلم دے شہزادے نہیں بی بی آندی نا دسیا جی بڑا آندا میں مامے مسلم دا بچہ میں ہارس نے تھپڑ چکے آوے بی بی دی ہار نکلی بچے دے منہ تے لگائے آندی وے ظالمہ نہ ماری وے میں پناہ دیتی ہوں وے میں گناہگاری وے میں نو مار لاؤ پر آل محمد نو نہ مار وے خاندان رسول نو نہ مار وے علی دے شہزادیاں نو نہ مار وے حسین دے پیاریاں نو نہ مار وے فاطمہ دے پیارے نہ مار ایتھے نکے نکے بچے بیٹھے نہیں کوئی بچے نو مارے کوئی تے غصہ سات بگانے نو آ جاندا ہے کہ نہ مارو بچہ ہے لوکاں ویکھیا بچہ دشمن دا وی ہوئے تے لوکی اونوں کچھ نہیں کہندے میرے نبی نے فرمایا سی جنگ دے وچ بچہ آ جائے او دے تے ہاتھ نہیں اٹھانا ٹھنڈی فیض آباد دے پاسیوں میدان کربلا چ ظلم کنا آیا وے دونوں بچیاں نو لے آوے حارث نے تھپڑ اٹھایا بی بی بولی آندی ارے سید ہیں اساں ویکھیا نہیں تے دل تڑپ گیا وے قاری صاحب جنہاں دے سامنے تھپڑ لگے ہون گے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں بھائی جانو کیسا منظر ہوئے گا جدو دونوں شہزادے کھڑے ہون گے آدھے اسی امام مسلم دے بچے آؤں حسین دے لگ دے پونے آؤں حارث نے تھپڑ اٹھایا ہے آدھی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورکاں گزوی آندھی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورق زمین پر نہ گرا حضور قبلہ کیسا منظر ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورق زمین پر نہ گرا بس ارے بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پا تم غمگین نظر آتی ہے وہ تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود آج میں روزہ رکھے آیا سی تے جڑے والے اثر دا ویلا سی تے میرے ہونٹ بھی خشک سن گلا بھی خشک سی بھائی شوکت کو آ کے میں روزہ کھولے آوے رستے چ پانی نال کھول کے ایتھے آ کے کھانا کھا داؤ اور میں تصور دی دنیا چ بھائی شوکت نہ گل کر رہا سا یار اسی روزہ رکھے آوے اثر ویلے گلا خشک ہو گیا سی ہونٹ سک گئے سن بات پتہ بھی ہے گھنٹے بعد دو بعد پانی لب جانا میں حضور حسین نو دنیا چ 3 دن دی پیاس ہے پتہ نہیں کنی دیر دی پیاس ہے 8 نو پانی باندے 7 نو پانی باندے 9 نو پانی باندے میں لفظ کہاں گا سنیا جے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میں روزہ رکھیا سی مینوں پتہ سی گھنٹے 2 بعد میں پانی پی لینا میں مگر آل محمد دا تصور کر 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہو ہر ایک بچہ ہو جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جدو مسلمانوں انا للہ و انا الیہ راجعون حضرت نواز رسول نو ویکھیا دونوں شہزادیاں نو گرفتار کر لیا گیا وے اور امام مسلم دے بچیاں نو جناب اعلی شہید کرن لگا وے تے سنو میرے بچے وڈا پرا ہوندا وے ادب نال نگاہاں جھکا لیا کرو جدو کوئی وڈا آوے اوتھے قاری صاحب میرے وڈے بیٹھے سی میری ایتھوں نظر گئی تے میں کول بلایا ہے وڈیاں دا حیا کریا کر وڈیاں دا ادب کریا کر میں جملہ دسن لگا وے اج جنے سٹیج تے بیٹھے نے
اے سارے مسلمان پڑھاؤ میرے اللہ جی عمر چ برکت اللہ فرمائے بیٹھ جو ایتھے اللہ تیری عمر چ برکت فرمائے ذرا لفظ سننے والا ہے آل بیت دے چوکیدار بیٹھے جے میں شدت گرمی دے وچ قسمیں ہور کوئی مولوی ہوندا انہیں ادھا گھنٹہ بولنا سی تے باہر مسجد چوں باہر نکلنا سی گرمی بڑی ہے پر میں آج قسمیں پیدا کرنے والے نو سامنے رکھ کے ایک تصور دی دنیا چے گفتگو کر رہے ہیں ایتے مسجد پکھا چل رہا وے سا نکلدا پیا وے اس زینب دا کی حال ہوئے گا جنہیں پردہ بھی کیتا ہے خیمے چے گرمی بھی برداشت کیتی ہے ایتے سا نہیں نکلدا پیا حضرت صاحب ہو سکتا زینب دا صبر ہے جنہیں پردے دا بھی خیال رکھیا ہوئے ذرا نقشہ جماؤ کنے بیٹھے جے آندھیے ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورک کذبی پر ویکھو نا سیدان دا پیار کن نہیں میرے پائی شوکت کہنے سے میں ادھے کہنے بعد چلے جانا ہی پر واقعہ کربلا نے بٹھا لیا اینی دیر بیٹھا تیان کر بیٹا گفتگو سن جڑے بلے اینے مجمع چ میں ویکھ رہے ہیں سیر نہیں ہلدے پے اور درد نال سن دے پے نہیں اور انتظار چنے مدنی صاحب اگے بات وداؤن اور میں بھی اج مثالہ دے دے کے کربلا دا ذکر کردا پیا میں چاہنا ہے تینوں دساں سیدنا کنا ظلم ہویا ہے تاکہ تو اس ظلم تو بچ جاویں سیدانہ پیار پالیں آندا میں ماراں گا مینوں انعام لبے گا ابن زیاد دا سپاہی اگے ودیا وے میرے حسین دے پیرا سپیر دے بچیاں نوں شہید کرن لگا وے بڑا پچھدا کیا کرنے لگا میں کہندا تیرے ننے ویر دا سار اتاراں گا ابن زیاد کو انعام لبے گا بڑا ننے دے اگے آ گیا ہے کہندا میرے ننے ویر نو پہلے نہ ماری میں تو ویر دا لاشا ویکھیا نہیں جانا آندے ننیا میرا تھلے لگ جاؤ او پترو وڈے پراوانا پیار کرے آجے وڈے چھوٹے آنو پتر بنا لے آجے واقعہ کربلا ویچ میں تیری صلاح بھی کردہ پیا میں اللہ جاندہ سامنے کرے نہیں آندے ننیا میرا ابو والا پیار دما کہندے نے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں بھاوا ویر ویران دے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا بابا باپ سرا دے تاج محمد بابا ٹھڈی ننیا ویراؤ ابو والا پیار بھی دیواں ویر والا بھی پیار دیواں آ میرے گلے لگ جانا گلے لایا ہے فرمایا میرے ویرا ابو والا پیار دیواں لے اے اج بھی منڈی پیدا باچ کوئی پرا نہ بولدا نہ ہوئے تے بھائی شوکت کوے قاری صاحب کہن چل یار پتہ لے آئیے تے قسمیں بندے تر پیندے نہیں ہسپتال پہنچن پرا ہڈیاں دی مٹھ بنے ہوندے نہیں تے میں ویکھیا پرا ہڈیاں دی مٹھ بنے ہوندے تے پرا دی منجی تے ڈگ پیندا ہے او ویرا جے مینوں پتہ ہوندا تو اینا بیمار ہے میں تیرا گھر پتہ لینا جاندا اللہ دی قسمیں گلے نہ لا لیندے نہیں میں تیرا گھر پتہ لینا جاندا اجے پتہ لے کے ہسپتالوں نکلدا وے تے تینا پرتیجیاں کہندیاں تایا میرا بابا اللہ نو پیارا ہو گئی لگدا سی تینوں ڈیکدا پیا سی آدے لوکو جہان لٹیا جاندا ہے میں لفظ کہاں گا شالا بچھڑن نہ ویر کسے دے نہ ہون نہ مانیاں بہنا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سگدہ زینب آندی ویر حسین تیری تینوں مدینے کی دسانگی تیرا باپ کیویں توڑ کے آئی ہیں
جڑے والے دونوں شہزادے گلے لگے ہوئے نہیں آندے لے او ویر حوالے رب دے لمبی پئی جدائی ہن نہیں ملنے دی امید اسانو روز قیامت آئی میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ کے نے یاراں بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹر جانا کنڈا مار کے اینا ویلیاں دا اور پتر موئے نہیں پول دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر او پینا کیویں جیو دیاں مر گئے جنہ دوی میرا مظلوم حسین میرا صابر حسین میرا سخی لال حسین انا للہ و انا الیہ راجعون آخری لفظاں تے اتفاق کراں گا واقعہ کربلا میں تیرے سامنے پیش کردہ پیامی جدو دوستاؤنو محمد شہید ہو گئے نہیں عاصم و عباس شہید ہو گئے نہیں حضرت ابراہیم اور محمد شہید ہو گئے نہیں ادھر 10 محرم دا دینے ادھر 1 محرم نو سید دا قافلہ مکہ مکرمہ تو کربلا پہنچیا سنیے 28 رجب نو مدینہ پاک تو چلے نہیں 9 ذوالحج نو مکے تو چلے نہیں اور 21 دن دا صبر کر کے جدو 1 محرم دا دینے میرا امام کربلا پہنچے آوے ادھر امام مسلم شہید ہو گئے نہیں دونوں شہزادے شہید ہو گئے نہیں پوچھیا کیڑی جاویں آقا میدان کربلا فرمایا ڈیرے لا دو اے ہو میری آخری آرام گاہ میرے نانا نے فرمایا جی میرا حسین شہید ہوئے گا آ کربلا دی مٹی جبریل دکھا کے گیا ہے 1 محرم نو گراؤ جدو سید نے خیمے لائے نہیں ایک تو بعد دوسرا ہے میں آپ حضرت غازی عباس علمدار نو علم دے کے کھڑا کیتا ہے خیمے آگے کسی دی جرت نہ ہوئے اندر علی دی تھی بیٹھی ہے مدینے والے دی دوتری بیٹھی ہے جدو سید دا قافلہ میدان کربلا اندر ہے 7 نو ابن زیاد نے پیجیا شمر نو کہ حسین نو کہو ابھی بیعت کرے نہیں تے لڑن واسطے تیار ہو جائے میرے امام نے کہا ہے ایسے لوگاں دی بات نہیں مننا گا جنہ میرا نبی دنیا چ مسلم شہید کیتا وے میرے مسلم دے شہزادے شہید کیتے نہیں 3 شرطاں پیش کیتیاں نہیں امام نے باہر نکل کے کہا ہے کوفیو جان دے جے میں کون آؤں اپنے نانے دیاں لوریاں لین والا حسین آؤں میرے حسین نے خطبہ دیتا وے کوفیو جان دے جے میں کون آؤں اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسین آؤں اپنے نانے دی زبان چوسن والا حسین آؤں 7 محرم نو پانی باندے 8 نو پانی باندے 9 نو پانی باندے آج دا دینی سی سید دے خیمیاں چ پانی موگ گیا وے آج دا دینی سی سیدہ دے خیمیاں وے چ حود عالم سی ننے شہزادے تڑپ دے پیدی سیدزادیاں تڑپ دیاں پیاں نے اور 9 محرم دا دینی اور اگے صبح 10 محرم ہون والا وے ذرا لپس سنیا جے تے آنل تقریر داخنا جی نچوڑے 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر وی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا اور میں تھے جملہ کہاں گا میرے پر آتے پابندی ہے چرند پرند پانی پی سکدے نہیں یزیدی تے پانی پی سکدے نہیں علی دے بچڑے پانی نہیں پی سکدے حوض کوثر دے وارث ترے آئے نہیں ایتھے نقشہ دسن لگائے میں حدیث پڑھی ہے ایک کنجری نے کتے دے بچے نو ویکھیا گلر پیاسا بلکدا پیا وے انہیں ویکھیا گلر پیاسا بلکدا پیا انہیں سر تو کپڑا اٹھایا اور جتی دی نا جی بوکا بنیا کپڑے دی لاج بنائی جتی دا بوکا بنایا خوہ وچوں پانی کٹ کے گلر دے منہ نو لایا وے آسمان تو آواز آئی نی کنجریے گناہگار ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں میں تینوں معاف کر دیتا وے اج ذرا ایمان نہ دس اوے انہاں یزیدیاں نو انہاں ابن زیادیاں نو انہاں شمراں نو کی کماؤ لوکو کدیاں کنجری کتے دے بچے نو پانی پیا کے جنت لے گی انہاں ظالماں دا کی نہ رکھا جنال رسول پیاسی شہید کر دیتی کہ حسین تے پانی باندے میرے نبی اپنی دی دے بوئے اگے لنگے نے اج بھی بزرگو تیاں دے بوئے تے جائیے تی دی فریج نہ ہوئے فریج لے کے دیر نو دل کردہ ہے تی دا چلا نہ ہوئے بندان دا میں لیا دینا ہے تی دا پٹرا جی پمپ نہ ہوئے بندان دا میں موٹر لوا دینا ہے فطری عمل ہندہ ہے تیاں نہ
نہ پیار ہوندا ماپیاں نوں تے میرے یار وٹو صاحب تیاں جدوں آوندیاں نے ماپیاں تو کچھ لے کے جاندیاں نے تے جدوں نویں پھل آوندے نے ماپے نویں پھل لے کے تیاں کھل چلے جاندے نے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کھیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دیندے تور بابلا امام زین العابدین شیراں دی سامنے کھڑے نہیں نہ دی پانی باندے عرض کردہ میرے نبی دا دروازہ ہے سیدہ فاطمہ کھولے آوے میری دی میرے شہزادے رو رہے نے ابو جی حسن حسین نو پیاس لگی ہے گھر چ پانی موجود نہیں گاؤ میرے نبی نے فرمایا میرے کو لے کے آؤ آخر میرا نبی ہاتھ چکے تے بارش پہ جانی سی میرا نبی دعا منگے 8 دن میں پیندا ہے اگر میرا نبی پانی کھارے خون ہاتھ لاوے رب مٹھا کر دیندا ہے میرا نبی پسینہ چھڑکے خوشبو آندی ہے میرا نبی پانی چ ہاتھ لاوے دودھ بن جاندا ہے میرا نبی پتھر نو اشارہ کرے پتھر کلمہ پڑھ داوے میرا نبی درخت وال اشارہ کرے درخت چوک کے سلام کر داوے میرا نبی جتھوں لنگے نبی درخت چوک کے سلام کر دے نے آسمان دیاں بدلیاں سایہ کر دے دیاں نے اس نبی دا کردار دسدا ہے شان دسدا پیاویں پر اج بھی راو تیر دے بچڑے پیاسے نہیں میرے نبی نے ویکھیا مشکیزہ کھالی ہے فرمایا گود وچ حسین ٹھایا وے انج کر کے سینے دے لاگے حسین کیتا ہے میرے نبی نے زبان نبوت نکالی ہے فرمایا لے او میرے شہزادے آؤ ذرا زبان کھول منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کا تیرے کول پیاسا رہنا برداشت نہیں ہوندا ہو تیرے نانے کولوں تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوندا ہو مرانیاں چ جس نبی نے اپنے حسین نو زبان چسائیے اج حسین پیاسا وے اج علی اکبر پیاسا وے علی اکبر پیاسا وے سیدہ سکینہ پیاسی ہے اونو محمد پیاسے نہیں سغرا عباس پیاسے نہیں حضرت امام زین العابدین پیاسے نہیں سارا خاندان میدان کربلا وچ پیاسا ہے انا للہ و انا الیہ راجعون جدو امام نے ویکھیا ہے نبی خیمیاں چ پانی نہیں 6 مہینے دا بچہ تڑپدا پیا وے نبی دھی سکینہ بولی ہے ال کر دی پئی ہے بیٹا توجہ میرے ول دی سکینہ بولی ہے بڑے درد نال بولی ہے عرض کٹا 1 منٹ بیٹھ جاؤ نیچے بیٹھ جو ذرا دھیان سے یہ نہیں تقسیم کرنا بیٹھ جے 2 منٹ میں نے بولا بیٹھ جائے دھی سکینہ قریب پتر سن دیتے آنال تو کڑے پاسے لگ پیا ذرا لفظ سنن والا وے فرمایا میری دی لفظ سنن والا سی واقعہ کربلا دا اختتام ہو گیا وے 9 محرم دی رات ہے آندی ہے پھپھو جی میں تاڑی بھتیجی لگ دی ہے تے میرے ویر دی پیاس ویکھو بہن نے ویکھیا خیمے چ ایک گڑا کھو دیے پھپھی بھتیجی نے ایک گڑا کھو دیا وے نیت تھلے نمی والی ریت نکلے تے کپڑے چ ریت پا کے علی اصغر دے ہونٹاں تے نچوڑاں گے کوئی پانی دا قطرہ بچڑے دے ہونٹ تے نکلاوے مگر کربلا دی ریت خشک ہو چکی ہے ہر طرف ہود عالم آندی ہے میرے چچا عباس ساکیے آل بیت میرے ویر لی پانی لے کے آنا اج دے چاچے بھتیجیاں دے رشتے چھڈ کے رشتے باہروں لب دے نے اج دے مامے پنیویاں دے رشتے چھڈ کے رشتے باہروں لب دے نے حضرت عباس علمدار دنیا چ چاچا دکھاتے سہی جنہیں کیا بھتیجے لی پانی لین چلا میں جان دے آواں گا پر خالی واپس نہیں آواں گا جا پانی لے کے آواں گا جا خالی واپس نہیں آواں گا نہر فرات تے پار آئی جدو سید نے پانی بھرے آوے مشکیزہ بھر کے نکلے نے ایک ظالم دا تیر آیا وے مشکیزہ پھٹ کے زمین تے گر گیا ہے ایزانوں حملہ ہو گیا وے ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے حضرت عباس دا بازو قلم ہو گیا وے پھر دوسرا بازو قلم ہو گیا وے ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے تیری مسجد چاج واقعہ کربلا میں درد نہ سنان آیا میں اور گرمی بھی بڑی شدت دی ہے اور
اور تمہیں بڑا خوش کیتا گرمی چ بیٹھ کے میں سلوٹ مارنا میں سر نہیں ہلایا جے ایڈی توجہ نہ سنیا جے جویں اپنے بچیاں دا درد ہوندا وے جویں اپنے دا درد ہوندا وے سید دے بچیاں دی نوکری کیتی جے زہرا دے بچیاں دی نوکری کیتی جے سنیا جے لفظ بڑا درد والا ہے محبان آل بیت سیدہ زینب پیاسی کربلا وچے ذرا اپنی تیاں دے کار نظر لے جاؤ تی پڑف دی ہوئے بندے تڑپ جا دینے عباس دی لاش چڑے والے خیمے اگے آئی ہے حضرت حسین دینے بھائی جان خیمے آندی علمداری کون کرے گا حسین دا ساتھ چھوڑ گئے انہاں نے لائے ہوا انہاں لہراجن ادھر دوستا جڑے والے 10 محرم دی صبح آن والی ہے دی سامنے کھڑی ہے آندی ابو جی میرے ویر لی پانی لے کے آؤنا جدو پانی لے کے آئے نہیں ہاں دینے کوفی ہو میرے ناتے دشمنی جے آ میرے 6 مہینے دے بچڑے دا قصور دسو ظالمانو چاہی دا سی حسین دے پتر نو پانی پیا دین دے مگر معصوم دی حلق خشکے حرمل نے تیر مارے آئے آندے جاؤ ظالمان حرملا بیمانا تیر مارے آؤ بچڑے صغیر تائیں نن لا بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی آندھی ابو جان تھوڑا جا پانی لے کے آؤ نا 10 محرم دا دینے اثر دا ویلا جمعہ دا دینے میری امام نے جمعہ نہیں پڑھے آؤ کیونکہ مسافر تے جمعہ فرض نہیں گاؤ میرے امام نے زور پڑھی ہے اثر پڑھی ہے تیمم کیتا ہے آج ساریاں گلیاں پریاں پیاں نے لنگر بھی کھا لیندے نے دیگاں بھی ونڈ لیندے نے نماز دے نیڑے کوئی نہیں جاندا میں صدقے جاواں حسین تو ویرو پانی نہیں ملے آؤ تیمم کر کے نماز پڑھی ہے پانی نہیں ملے آؤ تیمم کر کے قرآن پڑھے آئے پانی نہیں ملے آؤ تیمم کر کے تلوار کتے لڑک دی پئی ہے تھلے تپ دی رہے تے کلین کوئی نہیں سپیکر کوئی نہیں پکھا کوئی نہیں مسجد کوئی نہیں دیوار کوئی نہیں تمبو کوئی نہیں سہولت کوئی نہیں پانی کوئی نہیں ہر شرف جناب مصیبتاں نہیں سید نے تیمم کر کے نماز ادا کر کے دنیا نو دسیا وے حسین دا سر ہر مشکل وقت چ جھک سکدا وے رحمان اگے جھک سکدا وے اونچی بولو کدے اگے جھک سکدا وے رحمان اگے جھک سکدا ہے ایدا مطلب ہے سید نے کربلا وچ سجدہ کر کے دسیا وے حسین قرآن والا ہے حسین نماز والا ہے اس واسطے میرے دوستو حضرت نواسہ رسول عصر ویلے شہید ہو گئے بی بی پاک نے ویکھیا خیمے عمل شمر ودیا ہے کہندی بدبختہ کے نائی اندر علی دی تی بیٹھی ہو کتے آسمان نہ پھٹ جے زمین نہ پھٹ جے با پردہ خاتونہ شیر خدا دی تیاں میرے اندر سامنے نہ آویں جدو تلوار پکڑی ابن زیاد دے پائی شمر اگے ودیا زین العابدین نو شہید کرن لگا بی بی کہندی وے نہ ماری میرے ویر دی آخری نشانی میرے ویر دا آخری پتر امام زین العابدین بیمار نو نہ مار میرے مصطفیٰ دا اے آخری چشم و چراغی کربلا وچ نہ ماری بی بی پاک نو قیدن بنایا اور میں جملہ کہاں گا کدی بیمارہ نو بھی کسے بیڑیاں پہنائی ہیں امام زین العابدین حضرت میں اس وقت دیتے ویڈیو دیکھ رہا سا کسے قیدی نو حضرت جی اسپتال دے بیڈ تے ہتھ کڑی لائی سی سارے پاکستان نے تھو تھو کیتا اوے بیمار نو بھی ہتھ کڑی لا کے تے بیٹھ تے پایا جے قسمیں اس دن ساری رات نہ ستا مسجد چ کہہ رہے ہیں وہ چلیو تیرے قیدی نو کو اسپتال چ خالی ہتھ کڑی لا کے ڈرپ لواوے تے پولیس نو برا کہنا ہے جنہ بیمار کربلا نو بیڑیاں لا کے تے بیمار دے سامنے باپ دا سار نیزے ٹنگیا ہے مینوں دس وہ عالم کی ہوئے اور ایک جملہ اور درد والا ہے سر حسین جڑے والے تن تو جدا ہویا شمر پلید نے سار نیزے ٹنگیا اگے سر جا رہا پیچھے بی بی پاک دی سواری رکی آندھی ہے میں نہیں ترنا میں علی دی تیاں میری گل مننے گا تو میں چلاں گی کہن لگا بی بی پاک کیا بات مناؤ گی کہن لگی ہے ظالماں مینوں کہنی ہے تر کے وکھا دنیا چ پین وکھا جدے سامنے ویر دا سار ہوئے اگے حسین دا مکھڑا ویکھ کے میرے کو تریا جاندا ہے
آخری بات ہے میرے پلے بنن والی تیرے بنن والی سیدی تھی ہے آدھی ہے میرے ویر حسین دی لاش تے نیڑیوں لنگی وے شمرا میری سواری حسین دے کول چل جڑے والے سر حسین لے دے چڑھ گیا وے بی بی پاک قریب آئی آندی وے ویرا کتے حسین دی ماں فاطمہ نو قیامت نو کہنا دے وی کہ میری پین لاگوں لنگ گئی لوکاں دیاں پینا کفن لے کے آندیاں نے آندی ہے سر میرے کوئی دوش نہ دے وی ویرا میں مجبوری منڈی پیدا باد دی پین آوے آدھی ویرو کفن میں لے کے آنا میں تو آخری جوڑا میں لے کے آنا ہے تو 5 گز نہ دے میں پینا 18 گز لے کے آندیاں نے جویں حسین دی پین زینب کربلا چکیا سی سر میرے کوئی دوش نہ دے ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری وفادار بتیجیا بولت سی چم لماں زلف زنجیر تیرے مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے بس کھیتی علی کی کٹ گئی میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا تے لیندا چڑھدا رہندا پکا رنگ محمد والا او جڑا چڑھیا پیر نہ لیندا اچھی کہو سبحان اللہ جنہ تے کملی والے دا رنگ چڑھیا بلال کولیا تے لیٹیا نہیں لتھا خبیب سولی چڑھیا نہیں لتھا حسین تپدی رہے تے لیٹیا سید نماز نہیں چھڑی حسین دی پین زینب فاطمہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے اونا محمد تڑپ دا ویکھے آؤ خیمے اجڑ دے ویکھے امی فاطمہ دا گلشن کٹ دا ویکھے آؤ بابے علی دا باغ اجڑ دا ویکھے آؤ سر حسین نے دے چڑھ دا ویکھے آؤ جوان ویران دی لاش کوڑیاں دیاں سمہ تھلے رول دی ویکھی زہرہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبا کٹ دا ویکھے آؤ سید دی تی نے پردہ نہیں چھڑے آؤ